الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الملك وكبره تكبيرا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد كانت لكم أسوة حسنة في إبراهيم والذين معه إذ قالوا لقومهم إنا براء منكم ومما تعبدون من دون الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ تبارک و تعالی بہت ہی بلند، اعلیٰ، عرفہ، مبرہ اور پاک ذات ہے. ہر قسم کی کمزوری، ہر قسم کے عیب، ہر قسم کی غلطی، ہر قسم کی کوتاہی کو پاک ذات ہے. اس وقت چونکہ خود اللہ دی ذات پاک اور مبرہ ذات ہے، اعلیٰ اور عرفہ ذات ہے. اللہ کریم عمل بھی اوے پسند کریندا ہے جڑے عمل اعلیٰ، عرفہ، پاک، صاف عمل. گندے عملاں نو، برے عملاں نو، گھٹیا عملاں نو اللہ پسند نہیں کرے.
کسی آدمی نو اگر دیکھو تو اگر وہ آدمی مزاجاً طبیعتاً خود اگر بڑا سنجیدہ پڑھا لکھا اور اچھی سوچ کا حامل انسان ہوئے تب وہ آدمی اچھے کام پسند کرتا ہے تے گندے تے گھٹیا کاماں پسند نہیں کرے۔ اچھے آدمی دی یہ نشانی جس دا ضمیر اچھا ہوئے، فطرت طبیعت اچھی ہوئے تو وہ اچھی چیزاں پسند تے اللہ دی ذات بہت ہی پاک تے مبرہ ذات ہے، بڑی اعلیٰ تے عرفہ تے احسن ذات ہے۔ اس واسطے اللہ پاک بھی اوہے کم پسند کرتا ہے جڑے اعلیٰ سوہنے پاکیزہ اور اچھے کم۔ اور ویکھنا یہ ہے جو اچھے کم ہن کیڑے سونے خوبصورت کم وہ کیڑے ہیں انہوں اللہ پسند کرے۔ انسان اپنی عقل نال نہیں سمجھ سکتا، اس واسطے اس دے واسطے اللہ نے اپنے نبی کا نمونہ لوگوں کے سامنے پیش کیا، انبیاء کا نمونہ، انبیاء کا طریقہ، کیونکہ اللہ کے نبی بھی وہ پاک تے معصوم ہوئے، اللہ کے نبی بھی اچھے کمانوں پسند کریں گے، گندے تے برے کمانوں اللہ کے نبی بھی پسند نہیں کریں گے۔ اس واسطے جتنے بھی پیغمبر دنیا تے آئے کسے پیغمبر دی سیرت دیکھو، اس دے کردار کو دیکھو، اس دے اخلاق کو دیکھو، اس دی زندگی دیکھو، اس دا عمل دیکھو، ہر پیغمبر دی زندگی پاک، ہر پیغمبر دی سیرت پاک ہے، ہر پیغمبر دا ہر عمل سونا، کوئی پیغمبر ہی دنیا تے آیا ہے۔ اس واسطے اللہ کریم نے قرآن پاک دے اندر بہت سارے نبیوں کا ذکر کیتا ہے، اور ذکر کیوں کیتا ہے؟ اس واسطے کیتا ہے تاکہ انہاں نبیوں دی سیرت تے انہاں دا اسوہ وہ لوگوں دے سامنے پیش کیتا کہ ویکھو میرے نبیوں دا اسوہ کیا ہے، میرے نبیوں دی سیرت کیا ہے، میرے نبیوں دا کردار کیا ہے۔ انبیاء دی سیرت امت دے سامنے، لوگوں دے سامنے ظاہر کرنے واسطے اللہ نے کئی پیغمبران دے، کئی نبیان دے واقعات قرآن وچ بیان کیتے نہیں کوئی ایز اے قصہ یا واقعہ نہیں بیان کیتے کہ یہ قصہ سنانا مقصود ہے، بلکہ واقعہ دا وہ حصہ ذکر کیتا ہے جس حصے دے اندر لوگوں واسطے ایک نمونہ، صبر دا نمونہ، استقامت دا نمونہ، اللہ دے دین واسطے قربانی پیش کرن دا نمونہ، لوگاں دیاں تکلیفاں تے مصیبتاں اتے صبر کر کے اس نو برداشت کرن دا نمونہ، اللہ دی توحید نو بیان کرن دا نمونہ اللہ نے قرآن پاک وچ انبیاء دے زندگی دے نمونے پیش کیے۔ اور مقصد یہ ہے جو ویکھو میرے نبی دین دے اتے کتنے پکے، کس طرح ڈٹے ہوئے میرے دین اتے، قوم مخالف تھی ہے، قوم دی پرواہ نہیں کی، قوم نے ظلم و ستم کیتے انہوں نے برداشت کیتا نے، صبر کیتا نے، اور لوگوں نے معاف کیتا نے، درگزر کیتا نے، بدلہ نہیں لیا، انتقام نہیں دیتا، ذاتی انہوں نال کوئی رنجش نہیں رکھی۔ مختلف واقعہ
ہر پیغمبر دا اسوہ حسنہ او لوگاں دے واسطے ایک نمونہ ہدایت رہنمائی. نوح علیہ السلام دا ذکر اللہ نے قرآن میں کی تھا، اور نوح علیہ السلام نے بارے فرمایا کہ حضرت نوح علیہ السلام نے انہوں نے 950 سال تبلیغ کی. 950 سال یہ پیغمبر دی استقامت کا نمونہ پیش. عام کوئی آدمی ہو گیا وہ مایوس ہو جائے. 10 سال انہوں نے نمازاں پڑھائیں، تقریراں سنائیں، بیان سنائیں، قرآن دے در سنائیں، اجے تک یہ نہیں سمجھے تک مرے نہ اپنی ذات ہے. میں تو ہی نہیں عام بندہ ہو گیا کوئی سارے جا مولوی 10 سال تک گیا، 20 سال تک گیا، 40 سال، آخر مایوس ہو. لیکن نوح علیہ السلام نے کتنے سال؟ 950 سال نہ چاہنا سب مایوس نہیں ہوئے جتنے تائیں اللہ نے نہیں فرمایا جو میرا سونا نوح ہن انہاں وچوں ہدایت آن والا کوئی نہیں یا چھڈ انہاں دے ماورے. جتنے تائیں رب نے خود نہیں فرمایا کہ انہاں وچوں تے انہاں دیاں نسلاں وچوں انہاں دی اولاد وچوں بھی ہن ایمان لے آون والا کوئی نہیں. نوح علیہ السلام تا یہ امید رکھ کے تبلیغ کرندے ہیں جو یہ نہیں مندے تا انہاں دیاں نسلاں شاید من ونجے، مطلب انہاں دیاں نسلاں من ونجے. تے چھڑی تبلیغ انہیں سوکھی نہیں، پتھر لگ دے ہیں، پتھر لگ دے. لوگ زخمی کر دیندے ہیں نوح علیہ السلام. 950 سال کو یہ سٹیجاں تے بہ کے تقریر نہیں کی تھی. لوگاں دے دروازیاں تے گئے، گلیاں چ، بازاراں، چوکاں دے گئے، انہاں دے تجارتی مرکز دے اندر جتھے اجتماع ڈٹھا ہے، جتھے کٹھ ویکھے اتھے جا کے کھڑے ہو کے اللہ دی توحید بیان کرنی شروع کی. یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ، اور میری قوم دے لوگوں ایک اللہ دی عبادت کرو، کیوں؟ اللہ دے سوا کوئی الہ نہیں. یہ واضح اللہ دے نبی دا مختصر، کوئی لمبی چوڑی تقریر نہیں، صرف اللہ دی عبادت کرو. کیوں؟ ما لکم من الہ غیرہ، اللہ دے سوا کوئی عبادت دے لائق نہیں. لوگ شروع ہو گئے پتھر مار، اکیلا پیغمبر پتھر کھانا. حتیٰ کہ مفسرین نے اتنے تائیں لکھا ہے جو اتنے پتھر مریدے ہیں جو نوح علیہ السلام بے ہوش ہو کے ڈھے ہوئے، پتھراں تلے دبی ہوئے دے. وقت جبریل آ کے پتھر ہٹا کے نوح علیہ السلام پھر اٹھائے. استقامت دا پہاڑ پیغمبر. اور جڑے منن والے عذاب جلے آون لگا، منن والے نو کشتی تے چڑھایا تے سکے پتر نو نہیں چڑھایا. یہ بھی تے ایک نمونہ ہے. پتر نو آکھا جے کشتی تے چڑھ نہیں تا ایمان گھننا تے کشتی تے آ جا چڑھا. اس آکھا ہے یہ شرط میں نو منظور نہیں. جو تو آدھا ایمان گھننا، میرے دین تے آ جا، میری پیروی کر تے آ کشتی تے سوار ہو جا، ورنہ تباہ ہو جا سے، ہلاک ہو جا سے، غرق ہو جا سے. آج اللہ دا عذاب جوش وچ آیا کھلوتے ہی، آج بچن دا کوئی ذریعہ نہیں، کوئی راستہ نہیں، الا من رحمہ. ہاں جس دے اتے رب نے رحم کیتا ہے اوہو بچ سکتا ہے، اس تو علاوہ آج کہنیاں بچنا. آ کشتی تے سوار ہو جا، ایمان قبول کر. وہ آدھا ہے یہ ایمان والی شرط نہ ہوتی تو چڑھ آواں ہا، مگر جڑا تو آدھا نا ایمان قبول کر یہ منظور نہیں. میں پہاڑ تے چڑھ رہا سی، ایمان والے چڑھے، سکا پتر نہیں چڑھے. یہ بھی ایک نمونہ ہے پیغمبر کا.
جو اگر برادری دے نال ٹکر آ جاوے، مشرک برادری ہوئے، اس نال بائیکاٹ کرنی پوے، سکا پیو آ ونجے، سکا پوتر آ ونجے، توحید نو مقدم کرنی، اللہ دی ذات نو مقدم کرنی، رشتے داریاں تے خونی رشتے باقی سب پیچھے، اللہ دے نبیاں دی اے سیرت نبیاں دا اے نمونہ۔ ہر پیغمبر دا جو بھی واقعہ ہے وہ امت دے واسطے کہ ہے اسوہ حسنہ ہے۔ ابراہیم علیہ السلام دا قرآن ذکر کیتا ہے، اللہ جگہ جگہ ذکر فرمایا۔ سورۃ ممتحنہ اس دے اندر اللہ نے ابراہیم علیہ السلام دے بارے فرمایا قد کانت لکم اسوۃ حسنہ، اے میرے پیغمبر محمد رسول اللہ دی امت دے لوگوں، جویں تواڈے واسطے میرے محمد دا نمونہ اسوہ حسنہ ہے، میرے پیغمبر دی سنت، میرے پیغمبر دا طریقہ، میرے پیغمبر دی زندگی، میرے پیغمبر دا طور طرز زندگی دا تواڈے واسطے اسوہ حسنہ ہے۔ اسی طرح جڑے پہلے پیغمبر گزر گئے انہاں دی استقامت، انہاں دی ثابت قدمی، انہاں دی دین دے اوتے قائم رہنا، انہاں دی دعوت دیونا، اللہ دے دین واسطے رشتے دار قربان کر دیونا، چھوڑ دیونا، رشتے داریاں چھوڑ دیونا، دوستیاں برادریاں چھوڑ دیونا، پر اللہ دے دین نو، اللہ دی توحید نو نہ چھوڑنا، اے بھی تواڈے واسطے اسوہ حسنہ ہے۔ اللہ پاک نے فرمایا آؤ لوگو میں تانوں ابراہیم دا ایک اسوہ بیان فرماواں، حضرت ابراہیم دا عملی نمونہ بیان کراں۔ قد کانت لکم اسوۃ حسنہ، بڑا سونا نمونہ، بڑا سونا طریقہ، کیسا طریقہ؟ حسنۃ فی ابراہیم علیہ السلام دی ذات، ابراہیم علیہ السلام دی شخصیت، ابراہیم علیہ السلام دی زندگی دے اندر تواڈے واسطے بہترین نمونہ ہے، سونا نمونہ ہے۔ اللہ پاک فرماتا ہے والذین معہ، تے صرف ابراہیم علیہ السلام نہیں بلکہ ابراہیم علیہ السلام دے نال جڑے منن والے نے وہ بھی تواڈے واسطے بہترین نمونہ۔ والذین معہ اذ قالوا لقومہم انا براء منکم ومما تعبدون من دون اللہ۔ اللہ کریم کیڑا نمونہ ابراہیم علیہ السلام دی زندگی دے اندر تے ایمان والا دی زندگی دے اندر اللہ کریم فرماندا ہے جیلے وہ اعلان کھلوتے کرے دیاں اپنی قوم نو، اپنی برادری نو آدے کھلوتے ہیں او برادری دے لوگوں، او قوم دے لوگوں، او ساڈے رشتہ دار تے حسد نسل والے لوگوں، انا براء منکم ومما تعبدون من دون اللہ۔ آؤ سارا کھلا اعلان سن گلو، آج تو اسا اعلان پائے کریں دیاں انا براء منکم، اسا تواڈے کول بالکل بری تے بیزار ہیں، ساڈا تواڈے نال کوئی تعلق نہیں، کوئی رشتہ نہیں، کوئی ناتا نہیں، کوئی تعلق نہیں۔ انا براء منکم، تواڈے کولوں بھی بری تے تواڈے معبوداں کولوں بھی بری۔ ایک اعلان کیتا حضرت ابراہیم علیہ السلام تے ابراہیم علیہ السلام دے منن والے والذین معہ اس قالوا لقومہم، تے اعلان کہندے سامنے کیتا ہے لقومہم، اپنی قوم، بیگانہ نو نہیں آکھیا، باقی دوسرے تیسرے لوگ اپنی قوم تے برادری دے قریبی رشتہ داراں نو آکھیا انا براء منکم، اسالا تواڈا کوئی تعلق نہیں، تساں ساتھوں دور، اسا تواتوں دور، اساڈے رشتے ناتے سب ختم۔ انا براء منکم ومما تعبدون من دون اللہ، تھوڑے عقیدے تو بھی بیزار تھے، تھوڑے کولو بھی بیزار۔ تو صرف بیزاری نہیں، اگے چل کے اور اس کی وضاحت دی
کفرنا بکم وبدا بیننا وبینکم العداوۃ والبغضاء ابدا، تواڈے تے ساڈے درمیان دشمنی قائم ہو گئی، تواڈے تے ساڈے دے درمیان عداوت قائم ہو گئی، مخالفت قائم ہو گئی۔ کفرنا بکم وبدا بیننا وبینکم العداوۃ والبغضاء ابدا، ہمیشہ ہمیشہ واسطے یہ تفریق پہ گئی، یہ جدائی پہ گئی، یہ دشمنی آ گئی۔ یہ دشمنی اتنے تائی نہیں مکنی جتنے تائی تساں اللہ دے توحید دے نال دشمنی ختم نہیں کرنی، اللہ دے دین دی دشمنی ختم نہیں کرنی، اللہ دی ذات دے نال تساں دشمنی جتنے تائی ختم نہ کرے سو، ایمان نہ لیا سو، اتنے تائی تواڈی تے ساڈی دشمنی قائم رہنی ہے، کدی جوڑ نہیں ہو سکتی۔ کفرنا بکم وبدا بیننا وبینکم العداوۃ والبغضاء ابدا، ہمیشہ، حتی تؤمنوا باللہ وحدہ، یہاں تک کہ تساں اللہ اکیلے نال ایمان لے آؤ تاں اساڈے تے تواڈے درمیان صلح ہو سکتی ہے۔ اللہ نے ابراہیم علیہ السلام دا یہ نمونہ پیش کیا، جڑی قربانی اساں پچھلے دن کی تھی، بڑی فضیلت قربانی ہے نا، سر تہلا ہے، بڑی فضیلت ہے، بڑی شان ہے، بڑا اجر تے ثواب ہے قربانی دا۔ وہ پچھلے جمعہ تے سن چکے ہو، لیکن یہ نہیں سمجھنا بھائی سال دے وچ ہکا قربانی ہے بس وہ گئی گزر گئی، ہر دن اس قربانی، ہر دن قربانی، ہر ہفتے قربانی، ہر مہینے قربانی، سال دے وچ کئی موقع آندے زندگی وچ قربانی دے، ہر دن وچ کئی موقع آ جاندے قربانی دے۔ اے نہ سمجھو جو قربانی نہ ہے صرف جانور ذبح کرنا، قربانی دا معنی یہ ہے جو ایسا عمل آدمی کرے جو اللہ دی ذات نو نہ چھڑے تے اپنے مفاد نو چھڑ دے، اپنا کچھ چھڑنا پوے تے چھڑ دے وے، چھوڑ دے وے، مگر اللہ نو تے اللہ دے دین نو نہ چھوڑے۔ یہ قربانی دا مفہوم، صرف جانور ذبح کرنا یہ تو ایک عمل، مخصوص عمل ہے قربانی دا، جس دے تے لفظ قربانی دا خاص طور تے استعمال کیتا ہے، ورنہ مفہوم دے اعتبار نال قربانی دا لفظ بڑا عام لفظ۔ قربانی دا معنی ایسا عمل جس دے نال اللہ دا قرب مل، اللہ دی نزدیکی مل جائے، بندہ اللہ دے قریب ہو جائے، اللہ دے نزدیک ہو جائے، مانا ہی قربانی اللہ دے قریب کرنے والا عمل۔ ایک عمل تو مخصوص ہو گیا 10 ذی الحجہ، مگر روزانہ یہ قربانی کا عمل تمہارے سامنے آندا ہے۔ ایک بندہ اگر سردیاں دا موسم ستا پہ گہری نیند، اذان ہوئی ہے صبح دی، بستر بکایا پرے وجہ لگا ہے، اٹھے ٹھنڈے پانی نال غسل کیتا، نماز دی تیاری کیتی، قربانی ہے یا نہیں؟ بولو، اپنی نیند چھوڑنا اللہ دی رضا واسطے قربانی ہے، اپنے آپ مشقت چ پاونا، تکلیف چ پاونا، اپنا آرام چھڈ دیونا، اپنا اسائے چھڈ دیونا، اپنا سکون چھوڑ دیونا، اللہ نو راضی کرن واسطے
یہ بھی قربانی دا عمل ہے. اپنی خواہشات نو دبا دیونا اللہ نو راضی کرن واسطے قربانی دا عمل ہے. اپنے حق نو چھڈ دیونا کسے دوسرے مسلمان واسطے جو اللہ راضی ہونا ہے قربانی دا عمل ہے. کسے زیادتی کیتی ہے تیرے ہوتے اس نو معاف کر دیونا قربانی دا عمل ہے. کسے دوتے غصہ تینو آ گیا غصے نو پی جاونا قربانی دا عمل ہے. یہ بھی قربانی پیش کرنی بولے. قربانی دے یہ مانا ہے کہ اللہ نو سامنے رکھ کے اللہ دے منہ واسطے اپنی خواہش دبا دے وے اپنی چاہت چھڈ دے وے اپنے مال نو قربان کر دے وے چھڈ دے وے خرچ کر دے وے تاکہ اللہ راضی ہو جائے. قربانی اس واسطے صرف یہ نہیں ویکھنا جو قربانی ہکا ہو گئی جانور تائیں ذبح کر دیتا. ہن موقع ہے اپنی خواہشات نو ذبح کرن دا اپنے سرکش نفس نو ذبح کرن دا. یہ مشکل مرحلہ ہے. جانور دی گلے دی چھری پھیرنا دا سوکھا ہے. باویں وہ چیخدا رہے چلاندا رہے بکدا رہے تے چھری پھیر دے ذبح ہو گیا. مگر ذرا آ ویکھنا اپنے نفس کی گردن تے چھری پھیر جو پتہ لگے. اللہ فرماندا ہے یہ بھی بہت بڑا قربانی دا عمل ہے. ویکھو ذرا نبیاں دا طریقہ نبیاں دا اسوہ. حضرت یوسف علیہ السلام دا واقعہ قرآن وچ ہے یا کوئی؟ ایوب علیہ السلام دا واقعہ قرآن وچ ہے یا کوئی؟ یعقوب علیہ السلام دا واقعہ قرآن وچ ہے یا کوئی؟ یہ سارے انہاں دے بہترین نمونے. حضرت ایوب علیہ السلام بیمار ہیں اتنے بیمار جو چلنا مشکل حرکت کرنا مشکل عمل کرنا مشکل. اللہ دا ذکر زبان تے جاری. اللہ کریم فرماتا ہے اے بھی قربانی دا عمل ہے. جو بندہ عاجز ہو جاوے لاچار ہو جاوے چلن پھرن کو لاچار ہو جاوے جو بھی صورت بندے دی زندگی دے اندر آنے مگر بندہ اللہ دے دین نو نہ چھوڑے اللہ دا ذکر نہ چھوڑے بھی بہت بڑی قربانی دا عمل ہے. نفس دا آرام کر گئے بیمار ہے. یہ بیماری تینوں اللہ نے دیتی ہے. اور بیمار جو ہے کہ کرنا ہے نماز پڑھ کے کیا کرنا ہے جناب اتنی مشکل دے اندر اپنے آپ نو پا کے بغیر بیماری نو برداشت کرنا تے اللہ دے ذکر نو قائم کرنا یہ بھی بہت بڑی قربانی ہے. اللہ کریم نے فرمایا نعم العبد انہو اواب واذکر عبدنا ایوبا اذ نادى ربه انی مسنی الشیطان بنصب وعذاب. اے میرے پیغمبر محمد الرسول اللہ ایوب علیہ السلام دا واقعہ بیان کر. بڑی قربانی پیش کی تھی ایوب پیغمبر نے. بیماری گزاری مگر اللہ دی شکایت نہیں کی تھی یا اللہ دی عبادت نہیں چھوڑی اللہ دا ذکر نہیں چھوڑا اللہ دی توحید دا دامن نہیں چھوڑیا اللہ دی رحمت دا دامن نہیں چھوڑیا اللہ دی رحمت تو مایوس نہیں ہویا. ایوب علیہ السلام آخر ٹائم یاد آ رہے رب انی مسنی الضر وانت ارحم الراحمین. اللہ میں نو تکلیف تک پہنچ گئی مگر میری زبان بھی تیرا ذکر کر دی رہی تے میرا دل بھی تیرا ذکر کردا رہا. تکلیف تو ہے مگر قبول ہے. انی مسنی الضر دیکھو نا قرآن دے لفظ پہ رسین دے. ایوب علیہ السلام اے لفظ نہیں بولے اللہ تکلیف دور کر. انی مسنی الضر اللہ میں نو تکلیف تک پہنچی ہوئی او تا تو ہی جان رہا میرا اللہ. تیرے کولوں کوئی پوشیدہ حال تک کوئی نہیں تیرے کولوں چھپے ہویا حال تک کوئی نہیں. میں تکلیف دے اندر مبتلا میرا اللہ مگر تیرا ذکر اسی طرح جاری رہنا جی میں پہلے جاری آئی. تیری عبادت چل دی رہنی ہے جی پہلے چل دی پہی آئی. دل
بھی تیرا ذکر کرے سی، زبان بھی تیرا ذکر کرے سی، دل بھی تیرا شکر کرے سی، زبان بھی تیرا شکر کرے دی، دل بھی اللہ سائیاں تیریاں حمداں تے تعریفاں کرے سی، زبان بھی تیریاں حمداں تے تعریفاں کرے سی۔ یہ تا وجہ ہے جو اللہ کریم نے فرمایا جلے اساں پاس پایا ایوب علیہ السلام نو تکلیفاں دور کیتیاں تے پہلی دی طرح جوانی عطا فرمائی، مال ہی پہلے دی طرح ملیا، جوانی بھی پہلے دی طرح مل گئی، سب کچھ جڑا اللہ نے ختم کیتا دوبارہ لوٹا دیتا۔ اللہ نے فرمایا اساں ایوب نو صابر پایا، ایک نمونہ ایوب علیہ السلام دا ایسا دنیا دے سامنے آیا جو ایسا نمونہ پیش کرنا صرف پیغمبر دی شخصیت ہو سکتی ہے، اور کوئی دوسرا نہیں ہو سکتا۔ یعقوب علیہ السلام دے اتے مصیبت آئی، یوسف علیہ السلام دی جدائی آ گئی، 40 سال جدائی دے وچ رونا مگر اللہ کو مایوسی نہیں آئی۔ جی میں آج کل اسا مسلمان تھوڑی جتنی تکلیف آسی نا رب دا دروازہ چھوڑ کے او بھنے ویندے قبر دے تے کوئی پیر ہے فلانا، جتھے کوئی دسے سی فلانے پیر دا بڑا تعویذ چلدا ہے، فلانے دربار تے لگا وائیں اتے تیری حاجت پوری ہو جاونی ہے۔ رب تو مایوس ہو گیا تے اللہ دی مخلوق دے دروازے تے جا کے کھٹکاونے شروع کر دیتے۔ اللہ فرماتا ہے ویکھو میرے یعقوب پیغمبر دا نمونہ ویکھو، 40 سال تائیں پتر ملنا نہیں دیتا، جدا رکھے ہے، روندا تا رہے ہے مگر رب دا دروازہ نہیں چھڑیا۔ جلے پترہ نو بھیجے ہے نا جاؤ اذهبوا فتحسسوا من یوسف و اخیہ، جاؤ یوسف نو تلاش کرو تے یوسف تے بھائی نو بھی تلاش کرو، مگر خیال کرنا لا تیأسوا من روح اللہ، اللہ دی رحمت نا امید نہیں تھی۔ لا تیأسوا من روح اللہ انہ لا ییأس من روح اللہ الا القوم الکافرون، اللہ دی رحمت تو کافر لوگ مایوس ہوندے نے، مومن گناہ بھی مایوس۔ یہ درباراں تے وجنا، مزاراں تے جاونا، منتاں تے نظراں نیازاں تے انہاں دے سامنے ہاتھ بن کے ہاتھ اڈ کے کھلونا، جاؤ ذرا درباراں تے مزاراں تے جا کے تماشا ویکھو اس امت دا کیا کر رہی ہے امت۔ میں آدھا خدا دی قسم ہے لوگ اللہ دے سامنے اس طرح عاجزی کر کے نہیں روندے جی میں درباراں دے پیراں دے اگوں کھلوتے ہیں ہاتھ اڈ کے۔ جتنی امید انہوں قبر والے تے لگی ہوئی ہے اتنی اللہ تے امید نہیں۔ جی اللہ تے امید ہوندی تو مسیح تے چاویا، قبر تے اس دا کیڑا کام؟ وہ تو چلا گیا دنیا دا جہان چھوڑ کے، قبر والے واسطے میت واسطے مسئلہ شریعت تے دین دا ہے جو اس نو کا شاید دیو، اس کو لو گھنن دی امید نہ رکھو، اس نو بخشو، ثواب بخشو، صدقہ خیرات کر کے بخشو، نیکی دا کم کر کے اس نو دیون دے تساں لائق ہو، اس کو لو گھنن دے مستحق نہیں۔ وہ محتاج پہ بیچارہ جڑا نمازاں پڑھدا، روزے رکھدا، تہجد پڑھدا، ہن نہ نماز پڑھ سکدا ہے، نہ روزہ رکھ سکدا ہے، نہ ذکر کر سکدا ہے، نہ تہجد پڑھ سکدا ہے، مردہ کچھ ہی نہیں کر سکدا، ہوڑو نیکی نہیں کر سکدا، اجر تے ثواب والا سلسلہ دا بند ہو گیا ہے۔ ہن تساں اگر کر سکدے ہو تو اس نو ثواب پہنچاؤ۔ انہاں الٹا کام یو ٹرن انہاں نے، یو ٹرن جی آج کل اصطلاح مشہور ہے، اس امت نے یو ٹرن لیا، الٹا کام دیوڑ دی بجائے انہاں کو گھنن دی امید شروع، بڑا کچھ دین دے۔ یوسف علیہ السلام آدم لا تیأسوا من روح اللہ انہ لا ییأس من روح اللہ الا القوم الکافرون۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر جگہ جگہ نبیوں دے واقعات بیان کیتے ہیں۔ حضرت زکریا علیہ السلام کھلوتے مگدن اللہ پاک رب لا تذرنی فردا وانت خیر الوارثین،
اے میرے پروردگار مینو اکیلا نہ چھوڑ، میرا کوئی سونا تے بہترین وارث پیدا فرما، اللہ مینو بیٹا عطا فرما۔ 85 سال عمر ہو گئی زکریا علیہ السلام نے اللہ کو منگنے پین تے کیا دن رب لا تذرنی فردا وانت خیر الوارثین۔ ابراہیم علیہ السلام رب حبلی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء۔ حضرت زکریا علیہ السلام نے مختلف الفاظ نال مختلف موقع تے دعا کی تھی۔ ایک جگہ آتا ہے رب انی وہن العظم منی، آجزی ویکھو اللہ دے نبی دی، آجزی دا نمونہ ویکھو پیغمبر دا، رب انی وہن العظم منی، اللہ میں تو کمزور ہو گیا۔ کیا ہو گیا؟ رب انی وہن العظم منی، تے کمزوری اتنی زیادہ آ گئی ہے جو میریاں ہڈیاں کمزور ہو گئی ہیں۔ اے کمزوری میریاں ہڈیاں دے اندر داخل ہو گئی ہے میرا اللہ، وہن العظم منی، میریاں ہڈیاں بالکل کمزور ہو گئی ہیں۔ واستعل الراس شیبا، سر دے وال میرے چٹے ہو گئے، سفیدی دی وجہ تو شعلے تے چمکاں پیاں نکلنیاں والاں وچوں۔ واستعل الراس شیئا ولم اکن بدعائک رب شقیا، اللہ پہلے بھی کدی میں تیرے دربار وچوں محروم نہیں ہویا تے مینوں ہن وی امید ہے جو تو مینوں محروم نہ کرے۔ لم اکن بدعائک رب شقیہ، اللہ میں کدی بھی تیرے کو محروم نہیں ہویا، جتھے بھی منگیا ہے جڑے موقع تے منگیا ہے جو بھی منگیا اللہ تو عطا کیتا ہے تے پتر پیا منگدا اللہ اس معاملے دے اندر بھی میں مایوس کوئی نہیں، امید تیری ذات تے ضرور عطا کرے۔ جڑا اللہ دے اتے امید رکھے اللہ فرماندا ہے ضرور میں اس دیاں جھولیاں بھر چھوڑوں۔ امیدہ رکھے اس شہنشاہ خدا تے، اس رحمان رحیم خدا تے، او خزانے دا مالک خدا ارحم الراحمین، اس تے امیدہ لاوے تے آکھے اللہ تیرے در تو بغیر کوئی در نہیں، تیری رحمت دے بغیر کوئی سہارا نہیں، منگدہ تے تھوپے ہوں تے مردہ مر جاساں، تیرا در چھوڑ کے نہیں جاونا۔ جیڑا اتنی امیدہ لاوے وہ تو او رحمان اس نو خالی بلا سکتا قطعاً نہیں۔ اس واسطے ویکھو حضرت موسیٰ علیہ السلام وطنوں بے وطن ہو کے جا کے بیٹھے، کیڑی جگہ تے کنان دے قریب جا کے ایک کوئے دے اتے بیٹھے۔ اللہ فرماتا ولما ورد ماء مدین، مدین دے کنان مدین دے کوئے اتے، ولما ورد ماء مدین وجد علیہ امتا من الناس یسکون۔ جلے اس کوہ تے پہنچے موسیٰ علیہ السلام تے قریب جا کے درخت دے سائے دے تلے بیٹھ گئے، تماشا وے دے پین خلقت جمی جمع ہے، لوگ جمع پوری شہر تے پوری آبادی دے لوگ اپنے جانوروں پانی بھی بھر بھر کے پلے دے پین، کوئی گھڑے تے ڈول تے مشکیلے تے برتن بھر بھر کے گھر لے کے جا رہے ہیں، اپنے مال مویشیاں نو پانی پلے دے پین۔ اللہ پاک دے پاک پیغمبر درخت دے سائے تلے بہ کے سارا منظر وے دے پین، مگر نال وے دن اللہ پاک فرماتا ہے جو نال وے کے موسیٰ علیہ السلام نے 2 بچیاں جڑیاں اپنیاں بکریاں پرے ہٹا کے نویکلیاں کر کے روکی کھلوتی ہیں، پہلے تڑے دے رہے جو ہونے لوگ ہٹ دیں تے او آکے اپنیاں بکریاں نو پانی پلے دیں۔ کافی چر ہو گیا، کافی دیر گزر گئی، او نیار بکریاں ڈھک کے کھلوتی ہیں، لوگ آندے پین پلا کے جاندے پین، آندے پین پلا کے جاندے پین، مشکیلیں بھر بھر کے جاندے پین، او بچیاں کھلوتی ہیں۔ موسیٰ علیہ السلام نو ترس آ گیا، موسیٰ علیہ السلام تو اٹھی پے تے انہاں بچیاں دے قریب جا کے پوچھ دیں قال ما خطبکما، او لڑکی
لڑکیاں بچیاں ماں خطبکما کہ گلے تساں اپنی بکریاں نو روکی کیوں کھلوتیاں خود قریب کیوں نہیں لے کے جانیاں پانی کیوں نہیں لے کے جانیاں او اگو جواب دینیاں تے آنیاں اے اللہ دا نیک بندہ ساڈا والد بڑھڑے اور مرد گھر وچ پانی پلاون والا کوئی نہیں تے اے ڈول اتنا بھاری ہے جو اساں دو لڑکیاں چھک نہ سکدیاں پانی جلے ہر کوئی پانی پلا کے واپس چلا جاسی جڑا ڈول دے وچ پانی بچہ کچا ہونا ہے وہ اساں بکریاں نو پلا گھنساں کالتا لا نسکی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر جلے ایک گل سنی موسیٰ علیہ السلام نے موسیٰ علیہ السلام دا دل بھر آیا تے بڑی ہمدردی پیدا ہو گئی تے فوری طور تے آدین آؤ جلدی کرو کھوتے آ میں تانوں ڈول چھکے تے پانی پلوا دیواں موسیٰ علیہ السلام کھو دے اتے آئے ڈول پایا کھو دے اندر تے اکیلے ہاتھ نال جس ڈول نو آدن ڈاڈا بندے رل کے چھکیندیاں نے کلے موسیٰ علیہ السلام نے کھلو کے پیغمبر دی طاقت ماشاءاللہ انہیں تنہی نا وہ ایک مکہ لگا موسیٰ علیہ السلام دا تے بندہ ہی مر گیا طاقت اللہ نے اتنی عطا فرمائی حضرت موسیٰ علیہ السلام نے ڈول چھکے پانی پلوا دیتا تے واتا اپنے درخت دے اسے درخت دے سائے دے تلے پہلی جگہ تے آکے بیٹھے تے اللہ دے سامنے آدھے رب انی لما انزلت الیہ من خیر فقیر اللہ میں تیرا بوسا بندہ تیرے درد فقیر نبی دی سیرت دیکھو لوگ درباراں تے چھٹے ہوئے مزاراں تے پیراں کو آؤ رب دے در تے آ جاؤ نبیاں دے عاشق بنو سچے عاشق بنو نبیاں دی سیرت اپناؤ نبیاں دیاں اداواں اپناؤ نبیاں دی زندگی دیکھو اللہ حضرت موسیٰ علیہ السلام وطنوں میں وطن کوئی آسرا نہیں کوئی سہارا نہیں کوئی جان سیان نہیں مگر ہمدردی دا جذبہ بھی ہے اللہ فرماتا انیار ہر مسلمان دے دل وچ ہمدردی ہونی چاہیے غریب دے حق وچ ہوے مسکین دے حق وچ ہوے یتیم دے حق وچ ہوے مظلوم دے حق وچ ہر مسلمان دے دل وچ انہیں ہمدردی ہونی چاہیے جویں موسیٰ علیہ السلام دے دل وچ اللہ نے ہمدردی نبیاں دا اسوہ حسن اللہ کولو دعا منگنی ہے اور کسے کولو نہیں منگنی اپنی حاجتاں اپنی ضرورتاں رب دے سامنے پیش کیتیاں تے موسیٰ علیہ السلام نے دعا منگی رب انی لما انزلت الیہ من خیر فقیر یا اللہ جو کچھ تیری طرفوں آونا ہے نا میں اس دا فقیر ہاں میں اس دا محتاج ہاں جو کچھ تیری طرفوں آونا ہے میں اس دا محتاج ہاں اللہ کیا مطلب جو آونا تو ضرور ہے مگر میں اپنی محتاجی تیرے سامنے پیش پیا کرے نا جو ہن میں نو ضرورت یا بھوک ڈاڑھی لگی ہوئی اللہ کوئی انتظام فرما موسیٰ علیہ السلام نے دعا کی تھی اللہ نے فٹ انتظام سبحان اللہ انتظام کی ہے اگر تیرا کام نہ ہوندا پہ ہوئے نا دوجہ بندے دا کام کر تے وقت رب کو دعا کر اللہ تیری رضا واسطے میں اس دی مدد کیتی ہن تو میری مدد فرما موسیٰ علیہ السلام دا نمونہ اللہ نے پیش کیتا جو تو بھی ہمدردی کر جے تو چاہتا ہے جو تیرے ہوتے رب دی ہمدردی ہوئے رب دی رحمت ہوئے رب تیری غلطیاں معاف کرے تو لوگاں نو معاف کر لوگاں دی ہمدردی کر لوگاں نال مدد کر وقت اللہ کو دعا کر پھر اللہ پاک کیویں دعا قبول کریندا ہے انہیں کرے سی جی میں موسیٰ علیہ السلام آ گئی حضرت شعیب علیہ السلام دی بیٹی تیاں دی اے اللہ دے بندے میرا باپ تانوں بلا رہے اللہ نے فرمایا تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا اللہ تینوں اس پانی میرا باپ تینوں اس پانی پلاون دا بدلہ دیونا چاہتا ہے اس واسطے تینوں بلا رہے آ موسیٰ علیہ السلام پہنچے تو پھر
حال حوال ہویا، حضرت شعیب علیہ السلام نے فرمایا تو بندہ بڑا امانت دار، دیانت دار، بڑا سچا تے کھرا بندہ لگنا ہے، میرا دل لادا ہے جو میں تینوں بیٹی کا رشتہ چاہیے، لیکن میری شرط ہے جو 8 سال بکریاں چریسے میریاں، میرا پتر ہے کوئی نہ، نرینا اولاد کوئی نہیں، بیٹیاں اللہ نے دیتیاں ہیں تے بکریاں چراون اللہ کوئی نہیں، اس واسطے بکریاں چریسے، یہ تیری طرف حق مار ہو۔ موسیٰ علیہ السلام نے شرط من گئی، اللہ نے بیٹے بھی، اللہ نے بیوی بھی عطا فرمائی اور کھانے دا انتظام بھی فرمایا۔ اللہ دے سامنے کیا کوئی مشکل ہے؟ اس واسطے دوستو قربانی جنہ لوگاں کیتی ہے، سب تو پہلے چیز تو یہ ہے جو جس طرح ابراہیم علیہ السلام نے اللہ دی توحید دے واسطے سب کچھ قربان کیتا ہے، حتیٰ کہ اپنے رشتہ دارانوں، اپنی برادری نو سب نال بائیکاٹ کیتا ہے، کیوں؟ اس واسطے جو او توحید تے اڑے ہویا، پہلے تو سمجھایا ہے جلے ضد تے اڑ گئے وقت انہوں نے چھوڑ دیتا ہے تے آکھن لگن انا براء منکم ومما تعبدون من دون اللہ، تے جلے باپ نو چھوڑ کے جا رہے ہیں نا تے اس ویلے ہی پیا دین ساستغفر لک ربی لاستغفر لک ربی انہ کان بی حفیہ، میرا بابا میں تیرا گھر چھوڑ کے ویندا پیا مگر میں یہ وعدہ کرینا جو تیرے واسطے بخشش دی دعا کریندا رہا۔ مگر دوسری جگہ تے اللہ نے اس کا جواب فرمایا، اللہ نے فرمایا اے اس وقت تک دعا کریندے رہن ابراہیم علیہ السلام جتنے تائیں انہوں نے یقین نہیں ہویا بھائی ہون میرا یہ ابا ہدایت تے نہیں آندا، جلے یقین ہو گیا جو واقعتاً اے اللہ دا پکا دشمن ہو چکا ہے، اس کو لو ہن ہدایت دی امید نہیں، ابراہیم علیہ السلام نے دعا کرنا چھوڑ دیتا۔ اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ عابدا عامرا عالما كاملا قائدا احسن الورى اجدل الورى نظمن الورى اجمل الورى اكمل الكائنات مسعودا ومحبوبا دليلا كميلا اذيلا سجيلا وكيلا دليلا بوحدة رب جليل الى